السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نامہ سایہ محمد علی آصف، داری پاکستان، سایہ پرچایا ممپی محمد قاسم بن عبد الکریم۔ السلام علیکم۔ نامہ سایہ حمزہ قمر، داری پاکستان، سایہ پرچایا ممپی محمد قاسم۔ تھینک یو سو ویری مچ۔ السلام علیکم۔ نامہ سایہ نثار احمد، داری پاکستان، سایہ پرچایا ممپی محمد قاسم۔ السلام علیکم۔ نامہ سایہ لیاقت فقاز، داری پاکستان، سایہ پرچایا ممپی محمد قاسم۔ السلام علیکم۔ نامہ سایہ حسن شاہد خان، داری پاکستان، سایہ پرچایا ممپی محمد قاسم۔ السلام علیکم۔ نامہ سایہ غلام یاسین، داری پاکستان، سایہ پرچایا ممپی محمد قاسم۔